نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم كتب على الذين من قبلكم لعلكم تتقون
آقا نے چیزاں دو دتیاں قرآن تے سنت پیاری اے اصل سلیبس مسلم دا ان کر لو خوب تیاری آقا نے چیزاں دو دتیاں قرآن تے سنت پیاری اے اصل سلیبس مسلم دا ان کر لو خوب تیاری اے دین دے خالص اللہ دا کوئی کولو گل بنائی نہیں قرآن حدیث جے کول ہووے کسے ہور دی گل اپنائی نہیں اے خاص وصیت آقا دی اے خاص وصیت آقا دی آقا جاندی واری سنائی آقا نے چیزاں دو دتیاں قرآن تے سنت پیاری جو کولو گل بناوے گا جو کولو گل بناوے گا تے سنت تو کتراوے گا انہوں آقا بدعتی آکھے آئے انہوں آقا بدعتی آکھے آئے او سیدھا جہنم جاوے گا نہ میں او دا نہ او میرا کیا محبوب باری آقا نے چیزاں دو دتیاں قرآن تے سنت پیاری او مومن کدے نہیں ہو سکتا اے آقا نے فرمایا جو میرے دین تے چلے نا جو اللہ نے عطایا اے کھول کے سب نو دس دیتی اے کھول کے سب نو دس دیتی اے حال حقیقت ساری آقا نے چیزاں دو دتیاں قرآن تے سنت پیاری ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ربوبیت اس مالک اللہ ذل جلال والاکرام دی ذات بابرکات واسطے درود و سلام امام الانبیاء حبیب کبریاء خیر الورا صدر العلا منبع رشد و ہدا احمد مجتبی جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے اللہ دن رات اپنیاں رحمتاں اور برکتاں کرم نوازیاں دا نزول فرمائے۔ حضرات و حاضرین، تساں احباب نو بخوبی اس بات دا علم ہوئے گا کہ اللہ دا مہمان مہینہ ماہ رمضان جو ساڈے قریب قریب آ رہا ہے، چند دن باقی نے کہ او دی آمد دی پچھلے جمعے اندر تیاری دا طریقہ اور ایسی ماہ رمضان دا استقبال کس انداز دے نال کرنا ہے، او دے اندر اپنے نفس کی تیاری، اپنے گناہاں دی پاکیزگی، اپنے اللہ کو خالص توبہ کرنا، اور اج دا یہ خطبہ جمعۃ المبارک رمضان المبارک، یہ دے اندر اللہ نے روزے دی کنی شان بنائی ہے اور رمضان دا کنا مقام ہے۔ اللہ مینو حق بیان کرن دی اور تساں نو سننے دی عمل کرنے دی سبنا نو اللہ توفیق عطا فرمائے۔ آیات کریمہ سورہ بقرہ دی دوسرا پارا کہ جدے اندر اللہ کریم نے ایمان والیاں تے جو روزے فرض کیتے نے او دے بارے اندر بیان کیتا، قرآن حکیم فرقان مجید نے بیان کیتا۔ اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ مولا کریم فرماندے نے اے ایمان والے تو ہاڈے تے روزے فرض کیتے گئے نے جویں پہلیاں امتاں تے روزے فرض کیتے گئے سن، کس واسطے؟ فرمایا لعلکم تتقون، تاکہ تسی متقی بن جاؤ تے پرہیزگار بن جاؤ، اللہ کو ڈرن والے بن جاؤ۔ اس چیز میں اسی سمجھیے نا کہ روزہ سانو اے سبق دیندا ہے، رمضان ساڈے فائدے واسطے آیا ہے، ساڈے گناہ معاف کر کے، ساڈیاں خطاواں معاف کر کے اللہ کو جنت دلان واسطے آیا ہے۔ اے رمضان آ رہے دی تیاری کرنی اپنے ذہنہ دی اندر اس چیز نو بٹھا لو، اللہ اکبر اللہ، رمضان المبارک جڑا ہے نا اللہ دی رضا مندی حاصل کرن دا سبب ہے، اللہ دا قرب حاصل کرن دا ایک ذریعہ، اور اللہ دے قریب ہون دا جڑا نا ایک معاملہ وے کہ اللہ دے قریب انسان ہو جائے، اللہ کو ڈر جائے، اللہ کو خوف جڑا اپنے دل دے اندر بٹھا لوے تے انسان کامیاب ہو جائے۔ رمضان المبارک دے اندر اللہ کریم نے مسلمان تے بڑیاں آسانیاں نازل کیتیاں نے۔ پہلیاں امتاں دا طور طریقہ رمضان دے اندر کچھ ہور ہویا کردا سی کہ بیوی دے نال ہم بستری دا اللہ اکبر انہاں نو منع کیتا گیا سی، پھر روزہ جس ویلے سو جاندے تے روزہ انہاں دا شروع ہو جاندا سی، افطاری کیتی ہے تے پھر جب تک ستے نہیں جے سو گئے نے تے انہاں دا روزہ شروع ہو گیا ہے۔ اللہ اکبر اللہ، تے اللہ نے امت محمدیہ تے اینا احسان کیتا، اینی نرمی کیتی
کہ صبح سحری دا کھانا کھانا ہے، سحری کھانی ہے تے شام غروب آفتاب جس وقت ہونی ہے اللہ دا نام لے کے اپنا روزہ افطار کر لینا ہے، پھر ساری رات کھاندے رہو، پیندے رہو، سوندے رہو، اٹھدے رہو، جب تک اللہ اکبر اللہ فجر دی اذان نہ ہوئے اس وقت تک تسی اپنا کھانا پینا جاری رکھ سکتے جے۔ اتنی سہولت امت محمدیہ نو بن گئی۔ اللہ اکبر اللہ۔ دوسری مباشرت دی ہم بستری دی حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے بارے اندر آندا ہے یا کسی اور صحابی دے بارے اندر آندا ہے کہ جناب رمضان دے اندر اللہ اکبر اللہ ہم بستری تو منع کر دیتا گیا، لیکن نوجوان شادی شدہ کس طرح اس چیز تو کنارہ کش ہو سکتے ہیں؟ اے اللہ دی رحمت انسان مومن دے اندر، مرد دے اندر، عورت دے اندر اللہ نے یہ جذبات نو پیدا کیتا ہے، یہ جذبات قابو اپنے نہیں رکھ سکتے۔ اس روزے دی حالت دے اندر ہم بستری کر رہی تے میرے اللہ نے کیا، میرے صحابہ میرے نبی دے پیارے انہاں اے عمل کر لیا، انہاں نو میں سزا کیویں دیواں، انہاں تے میں جرم کیویں عائد کر دیواں؟ میرے اللہ نے او دے اندر بھی آسانیاں پیدا کر دیتیاں، فرمایا جب تک انہاں دا روزہ ہوئے روزے دی حالت دے اندر اپنی بیوی تو دور رہن، جس ویلے روزہ افطار کر لین انہاں کو انہاں نو بیویاں دے کول آن دی اجازت دے دیتی جائے۔ اسلام نے اندے اندر بھی جناب آسانی پیدا کر چھڑی ہے نا۔ اللہ کریم نے اللہ اکبر اللہ اس رمضان دے اندر عام روزے تے روزے جڑے رمضان المبارک دے نے فرمایا حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے آقا علیہ السلام دے کام کرنا مینوں حکم دیتا، کسے کام واسطے مینوں بھیجے ہیں؟ اللہ اکبر اللہ۔ تے آقا علیہ السلام نے فرمایا اے ابو امامہ میں تینوں ایک کام دسنا وا، ایک تینوں میں طریقہ دسنا وا۔ جی اللہ دے رسول کیڑا کام دس دے ہو؟ فرمایا جیڑا بندہ روزہ رکھ لیندا ہے روزے تو علاوہ روزے دے برابر کوئی بھی عمل نہیں، کوئی ایسا عمل نہیں جڑا روزے دے برابر ہوئے۔ اللہ اکبر اللہ۔ آقا علیہ السلام فرماتے ہیں، ابو امامہ فرماتے ہیں آقا علیہ السلام جس شخص نے جہاد دے دوران روزہ رکھ لیا ہوئے اللہ تعالیٰ دوزخ تے او دے درمیان ایسی خندق بنا دیندا وے جیڑی خندق کوئی انسان پار نہیں کر سکتا، اللہ روزہ رکھن والے نو اتنا اجر عطا کر دے۔ اے رمضان المبارک اللہ اکبر اللہ۔ ابو امامہ رضی اللہ تعالیٰ نے فرماتے ہیں آقا علیہ السلام نے فرمایا اے ابو امامہ خندق کنی ہے؟ جی اللہ کے رسول خندق کنی ہے؟ فرمایا جنہ زمین تے آسمان دے درمیان خلا ہے، اینی خندق ہو دی جاندی ہے، خندق آ جاندی ہے کس بندے دے درمیان جیڑا بندہ جہاد بھی کر دے تے روزہ بھی رکھ دے اللہ دی رضا واسطے، اللہ دی خوشنودی حاصل کرنے واسطے۔ جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں من قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ جس بندے نے رات دا قیام کر لیا اللہ دی رضا واسطے اللہ او دے سارے گناہ معاف کر دیندے نے۔
تے فرمایا دوسری روایت کے اندر من صام رمضان ایمان و احتسابا غفر له ما تقدم من ذنبه فرمایا جس بندے نے ایمان دی حالت دے اندر ایمان اپنا ودان واسطے ایمان دی مضبوطی واسطے جس بندے نے روزہ رکھ لیا اللہ نے او دے بھی سارے گناہ معاف کر چھڑے نے اللہ اسے بھی گناہ معاف کر دیتا ہے اللہ اکبر اللہ اور روزہ ہے معمولی چیز نہیں یہ گناہ ہی معاف ہوئے نے اللہ فرماندے نے روزہ جڑا ہے میں ذخیرہ کر دینا جویں بندے تھے جناب چیزاں لے کے نا ذخیرہ اندوزی کر دینے رمضان تو پہلے چیزاں نو خرید کے سٹار کر لیا جدو ماشاءاللہ رمضان دا پہلا جناب دن ہویا ہے سود چند نکل آیا کہ دعا مومن پڑھتے نے اللہم احلہم علینا بالامن والایمان والسلامت والسلام ربی و ربک اللہ ایسی دعاواں رب کولو ایمان دیاں خیر و برکت دیاں کرنے آ سلامتی دیاں دعاواں کرنے آ چن نو کہنے آ تیرا رب بھی او کوئی ہے تے ساڈا رب بھی او کوئی ہے اللہ اکبر جس رب نے تینوں بھیجیا ہے تو بھی اسے رب دے تحت اسی بھی اسے رب دے تحت آ تے اے جناب حاجی صاحب اے جناب آٹا جڑا ذخیرہ کر لیا چینی ذخیرہ کر لئی کھجورا ذخیرہ کر لیا پھل فروٹ جناب ذخیرہ کر لے چند چڑھیا شام نو 100 روپے کلو تے چند چڑھیا تے اینا بھی چند چڑھا دیتا ہے 200 روپے دیتا ہے کی ہویا رمضان آ گیا اور رمضان تے آسانیاں لے کے آیا ہے اللہ فرماندے نے رمضان دا جنوں پہلا دن ہوندا پہلی رات ہوندی ہے حضرت ابو ہریرہ فرماندے نے اللہ نے فرشتیاں نو آرڈر دے چھڈیا وے میرے فرشتیو جہنم دے دروازے بند کر دے وہ جنت دے دروازے سارے کھول دے وہ کیوں میرے بندیاں نے محنتاں کرنیاں نے میرے بندیاں نے کوششاں کرنیاں نے اپنے گناہ معاف کروانے نے میں رب نے جہنم تو آزاد کر کر کے جنت دے اندر داخل کر دینے بندے نے میرے واسطے روزہ رکھنا ہے میرے بندے نے یہ کسے واسطے نہیں حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ اس حدیث اس روایت راوی نے بیان کر دینے آقا علیہ الصلوۃ والسلام دے نال ایک سفر دے اندر آقا علیہ الصلوۃ والسلام دے کول ایک صبح میں قریب ہویا نال اللہ اکبر اللہ کہ فرماندے نے آقا علیہ السلام دس دینے ابا معاذ بن جبل تینوں ایک ایسا عمل نہ دساں جی اللہ دے پاک پیغمبر کیسا عمل فرمایا جڑا عمل تینوں جنت دے اندر داخل کر دے جہنم کو دور کر دے ایسی یہ کامیابی لینا ہے نا مسجد کے اندر نماز کیوں پڑھنے ساڈے گناہ معاف ہو جان اللہ ساڈے سے راضی ہو جائے اللہ دی خوشنودی مل جائے جہنم تو بچ جائیے تو جنت کے اندر داخل ہو جائیے اس چیز کی ایسی محنت کرنے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا بڑی اچھی چیز ہے بڑی اچھی چیز ہے جڑا بندہ جہنم تو بچ گیا جنت کے اندر داخل کر دیتا گیا اللہ دے پاک پیغمبر سانو پھر کی کرنا چاہیے ایسی کیڑا عمل کریے کہ اللہ جہنم تو دور کر دیں گے جنت کے اندر داخل کر دیں گے فرمایا کہ اپنے رب دی عبادت کرو تے خدا کسے نو شریک نہ ٹھہراؤ صرف اپنے رب دی عبادت کرو وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونِ
اللہ نے جنات انسانوں صرف اپنی عبادت واسطے پیدا کیتا ہے، اس واسطے اپنے رب کی عبادت کرو، او دے نال شریک نہ ٹھہراؤ۔ فرمایا واقیم الصلاۃ، آقا علیہ السلام نے فرمایا معاذ نماز نو قائم کرو، نماز نو قائم کرو۔ قائم دا اے مطلب ہے نماز دی ہر چیز جیڑی ہے مکمل طور پہ ادا کیتا جائے، اول تو لے کے آخر تک، جنہیں آقا علیہ السلام نے دسیا ہے۔ اما جان فرماندیاں آقا علیہ السلام ساڈے کول گھر دے اندر موجود ہوندے، ساڈے نال گلاں باتاں کردے ہوندے، مؤذن کہندا اللہ اکبر اللہ اکبر، اینی سوندے گل آقا علیہ السلام ساڈے کولوں انج اٹھدے چلے جاندے جویں ساڈے نال تعلق ہی نہیں ہوندا۔ اول وقت کے اندر مسجد کے اندر آنا، وضو کرنا اور مسجد تحیت المسجد دے 2 نفل ادا کر کے بیٹھنا، تکبیر الاولا دے نال نماز ادا کرنا، اور صلو کما رأیتمونی اصلی دے تحت نماز نو ادا کرنا جنہیں آقا علیہ السلام کا طریقہ ہے، اور سنت ادا کرنیاں، نفل ادا کرنے، ذکر و اذکار کرنا اور خشوع خضوع اپنی نماز کے اندر قائم کرنا۔ فرمایا اے اقامت اور وقت، تکبیر الاولا اور اذان، مسجد کے اندر آ کے فرض ادا کرنا، یہ ساری چیزاں جڑیاں نے نماز دے قائم کرن دے اندر آؤں۔ ایسی صرف یہ اینا کوئی ویکھنے کہ وقت ہویا نماز پڑھیے تے چلو، نہ اذکار، نہ آیت الکرسی، نہ تسبیحات، نہ کوئی کچھ بھی نہیں۔ سانو گھر دیاں فکراں، دنیا دیاں فکراں جڑیاں پیاں ہوندیاں نے۔ آقا علیہ السلام نے فرمایا تیسرے نمبر تے رمضان المبارک دے روزے رکھیا کر، رمضان دے روزے رکھیا کر۔ پچھلے جمعے اندر میں واقعہ سنایا سی 2 بھائیاں دا کہ جڑا 1 سال بعد فوت ہویا، انہیں اپنی زندگی دے اندر رمضان دے روزے بھی رکھے، اس کر کے اللہ نے پہلے شہید نالوں دا مقام اونچا بنا چھڈے آئے۔ اللہ اکبر اللہ۔ اے دیکھو نا آقا علیہ السلام نے فرمایا اپنے کول مال ہے، اللہ نے مال دیتا ہے تے اس مال دے وچوں زکات بھی ادا کرنی ہے۔ اے شرائط آقا علیہ السلام نے دسیاں، فرمایا رب دا رب دی عبادت کرنی ہے، اللہ دا شریک نہیں بنانا، نماز نو قائم کرنا ہے، زکات نو ادا کرنا ہے، نماز نو قائم کرنا ہے، رمضان المبارک دے روزے رکھنے نے۔ جس بندے نے اے عمل اللہ کی رضا واسطے کر رہا ہے، اللہ نو خوش کرن واسطے جس بندے نے عمل کیتے، فرمایا اللہ کہیں گے داخل الجنہ، اس بندے نو جنت دے اندر داخل کر دیو، 8 دروازے کھول دیو، جدے تھانی دا دل کرتا ہے جنت دے اندر داخل ہو جائے۔ اے عمل کرنا ہے۔ معاذ بن جبل فرماتے نے اللہ اکبر اللہ۔ پھر آقا علیہ السلام نے فرمایا معاذ میں تینوں اور چیز نہ دساں؟ جی آقا علیہ السلام دسو نا۔ فرمایا خیر دا دروازہ میں تینوں دسنا وا۔ فرمایا روزہ جڑا بندے دی ڈھال ہے، ڈھال کندی ہے جنگ دے میدان دے اندر دشمن دے وار تو بچن واسطے بندے نو ڈھال دی ضرورت ہوندی ہے۔ اپنے جسم تے زرا بھی پہن لیندا ہے، سر تے جناب لوگ دا خول بھی چڑھا لیندا ہے، انہوں ڈھال بھی ہوندی ہے بچن واسطے۔ آپ دشمن دا وار روکن واسطے ڈھال دا کم کردا ہے۔ اللہ اکبر اللہ۔ فرمایا روزہ ڈھال بندے نو جہنم دی گرم ہوا کولوں بچا لیندا ہے۔
گرمی تو بچائے گا، جہنم تو انسان نو بچائے گا۔ فرمایا صدقہ جیڑا بندہ ہے، صدقہ جیڑا کردا ہے، بندے دے گناہاں نو ختم کر دیندا ہے۔ انج صدقہ گناہاں نو دھو دیندا ہے، انج دھو دیندا ہے جویں میلے کپڑے نو صابن تے گرم پانی دے نال صاف کریدا ہے، بالکل سفید نکل آندا ہے، میل کچیل نکل جاندی ہے۔ جیڑا بندہ صدقہ کردا ہے اس بندے دے گناہ آقا علیہ السلام نے فرمایا جویں جناب اگ تے پانی پا دئیے اگ بجھ جاندی ہے، اگ دے اندر سونا ڈال دئیے، اگ دے اندر جناب لوہا ڈال دئیے، اونوں پانی بنا دیندے نے، او دے اندر جیڑی میل کچیل ہوندی ہے اونوں جلا دیتا ہے، اونوں ساڑ دیندی ہے اگ۔ ایویں جیڑا بندہ روزہ رکھدا ہے اللہ دی رضا واسطے، اس بندے دے گناہ جڑے نے اللہ معاف کر کے انہوں پاک تے صاف کر دیندے نے۔ اللہ اکبر اللہ۔ آقا علیہ السلام نے فرمایا پھر کیڑا کام بندہ کرے، ادھی رات نو اٹھ پوے اپنے رب نو یاد کرے نا، وہ کیڑے بندے یاد کردے نے؟ قرآن بیان کردا تتجافا جنوبہم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون۔ اے او بندے نے انہاں دے پہلو بستریاں تے نہیں لگدے، انہاں دے جسماں دے اندر جناب بے چینیاں شروع ہو جاندیاں نے، انہاں دے جسم جڑے نے انہاں دے اندر جناب کھلبلی مچنا شروع ہو جاندی ہے۔ کیوں کہ ایسی رب نال گلاں نہیں کیتیاں، ہن وقت اپنے رب دے نال گل کرن دا ہو گیا وے۔ سون دا ٹائم نہیں، شیطان جڑا پھپڑدا ہے اے کھڑا ہو جاندا ہے، اپنا گرم تے نرم بستر چھڑ دیندا وے، اپنے رب دے سامنے کھڑا ہو جاندا ہے، اپنے رب نو یاد کردا وے۔ اللہ اکبر اللہ۔ فرمایا اے بندہ اپنے رب دی محبت دے اندر پیار دے اندر کھڑا ہو جاندا وے۔ 5 فرض نمازاں بندہ ادا کردا ہی کردا ہے، پر ایدی سچی تے پکی محبت دا ہور پتہ لگدا ہے جدوں ادھی رات نو بستر چھڈ کے رب دے سامنے کھڑا ہو جاندا ہے، اپنے رب نو یاد کردا ہے۔ اللہ اکبر اللہ۔ اور فرمایا روزہ جیڑا ہے جنت دا داخلہ انسان واسطے بندا وے۔ یہ معاملہ معمولی نہیں، حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جس بندے نے اللہ دی رضا واسطے پڑھیا لا الہ الا اللہ، انہیں کلمے دا اقرار کیتا ہے، اسے کلمے تے اس بندے نے اپنی زندگی بسر کیتی ہے، اسے کلمے دے تحت اپنی زندگی گزاردا رہیا وے، اپنا سفر حضر اسے کلمے دے تحت ہی گزاردا رہیا وے، صبح شام دے لیلو نہار اسے کلمے دے تحت اس بندے نے گزارے نے، حتیٰ کہ آخر دم آ جاندا ہے، اللہ دے کول بندہ چلا جاندا ہے، ایدی روح پرواز کر جاندی ہے۔ اللہ نے اعلان کر دیتا جس بندے نے کلمہ پڑھیا، کلمے تے ہی زندگی بسر کیتی تے کلمے تے ہی دا خاتمہ ہویا، میں رب اس بندے نو جنت الاٹ کرنا وا، جنت دا داخلہ رب دے دیندا وے۔ اللہ اکبر اللہ۔ تے آقا علیہ السلام نے فرمایا ایتھے ہی ختم نہیں، جیڑا بندہ ایک دن دا روزہ رکھدا ہے تے جیڑا بندہ صدقہ کردا ہے انہاں دا بھی اسی طرح ہی خاتمہ اگر ایمان تے ہو جاندا ہے، روزہ انہیں اللہ دی رضا واسطے رکھے ہے، ایمان دی حالت دے اندر روزہ رکھے ہے، روزے دے اندر ہی دا خاتمہ ہو جاندا ہے، کل قیامت دے دن اے روزہ ہی اس انسان جنت دے اندر لے کے جائے گا۔
تے جیڑا بندہ صدقہ کردا ہے ساری زندگی صدقہ کردا رہندا ہے، اسے صدقہ کردیاں موت آ جاندی ہے۔ آقا علیہ السلام نے فرمایا اے صدقہ بھی جیڑا ہے دے واسطے ڈھال بن جائے گا، اللہ کو جنت لے کے دے گا۔ اللہ اکبر اللہ۔ یہ 3 نمبر جناب حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائے نے، آؤ نہ ذرا صحابہ دا عمل ویکھ لو نا، صحابہ دا طریقہ کار ویکھیے نا۔ آقا علیہ السلام آپ فرماتے نے، اس حدیث دے راوی بھی جناب حضرت ابو ہریرہ، صحیح مسلم دی روایت ہے، آقا علیہ السلام نے ایک دن اعلان کیتا اور کیڑا بندہ ہے جس بندے نے آج جناب اپنے بھائی دی بیمار پرسی کیتی ہے؟ کون بندہ جن نے اپنے بھائی دی بیمار پرسی کیتی ہے؟ وہ بندہ بیمار ہوا ہے تو بیمار پرسی عیادت واسطے گیا ہے۔ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو جاندے نے، فرمایا کیڑا بندہ جن نے اج مسکین نو کھانا کھلایا ہے؟ کوئی بندہ نہیں اتفاقاً کھڑا ہوندا۔ ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو جاندے نے۔ تیسرے نمبر تے فرمایا اور کون ہے جڑا بندہ جن نے آج اپنے مسلمان بھائی دا جنازہ ادا کیتا ہے؟ اتفاقاً کوئی بندہ کھڑا نہیں ہوندا۔ ابو بکر فرماتے نے، آقا میں آج جنازہ ادا کر کے آیا ہوں۔ اللہ اکبر اللہ۔ تے میرے آقا نے فرمایا کون ہے جڑا بندہ جو روزے دی حالت میں اندر تے اللہ اکبر۔ پھر بھی جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو جاندے نے، اے روزہ آیا نا، روزے دیا برکتاں، روزے دیا رحمتاں، روزے دیا کرم نوازیاں، روزے دیا بندے دی ڈھال بن رہا ہے۔ آقا علیہ السلام نے فرمایا جس بندے دے اندر اے خوبیاں جمع ہو جان، اللہ اس بندے نو جنت دا داخلہ دے دیں۔ جن نے بھائی دی بیمار پرسی کیتی ہے، مسلمان دا جنازہ بھی پڑھدا ہے، مسکین نو کھانا بھی کھلاندا ہے، اللہ دی رضا واسطے روزہ بھی رکھدا ہے۔ اللہ اکبر اللہ۔ او بندہ داخل ہو جاندا ہے جنت دے اندر۔ تے آقا علیہ السلام نے اگلی اور کی چیز بیان فرمائی۔ ایک راوی بھی جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ پہلی تے مرداں واسطے، دوسری آقا نے بیبیاں واسطے بھی اعلان کر دیتا کہ بیبیاں دے دل گھٹنا نہ جان، کہ بندیاں واسطے انیاں شاناں بیان کر دیتی ہیں۔ اے جناب مومن انج کردا ہے، مومن انج کردا ہے، جتھے مومن بھی کردا ہے اللہ نے اوتھے مومناں دا بھی تذکرہ کیتا ہے۔ آ دیکھو نا، آقا علیہ السلام نے فرمایا جس عورت دے اندر اے وصف پائے جان، اے خوبیاں پائیاں جان، اللہ اکبر۔ صحابہ نے سوال کیتا آقا کیڑیاں خوبیاں؟ آقا فرماندے نے دن رات دے اندر 5 نمازاں دا قائم کرنا۔ جیڑی عورت 5 نمازاں ادا کر دی ہے، اپنے خامن دی تابعداری کر دی ہے، اپنے خامن دی نافرمانی نہیں کر دی، اپنے خامن دے آکھے لگ دی ہے، جدو خامن آواز دیندا تے لبیک کہندی ہوئی اپنے خامن دی اطاعت کر دی ہے، اپنی شرمگاہ دی حفاظت کر دی ہے، تے رمضان المبارک دے روزے رکھ دیے۔ فرمایا جس عورت دے اندر اے جناب وصف پائے جان، اے نیکیاں پائیاں جان، اللہ کل قیامت دے دن اس بی بی نو بھی جنت دا داخلہ عطا کر دیں گے۔ اے رمضان المبارک، اللہ اکبر اللہ، اور واہ رون کا ماہ رمضان دیاں
اور سونے اللہ دے مہمان دیاں اور دل مومنہ دے پر نور ہوئے وچ خوشیاں دے مسرور ہوئے آیتاں سن سن کے قرآن دیاں واہ واہ برکتاں ماہ رمضان دیاں اے رحمتاں والا مہینہ جے اے برکتاں والا مہینہ جے اے بخششاں دا خزینہ جے اے دس دیاں سانو احکام رب دے قرآن دیاں واہ واہ رونقاں ماہ رمضان دیاں اللہ سانو راہ رمضان دیاں عزتاں تے قدراں کرن دی توفیق عطا فرمائے نا اللہ اکبر اللہ اور روزے دار واسطے پورا بھی جنت دیاں گیت گاؤندیاں نے کیوں جی پورا جنتیاں روزے دار واسطے گیت گاندیاں نے سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے رمضان المبارک اللہ اکبر اللہ سارا سال اللہ جنت نے سجان دے رہی ہے سارا سال جنت نو سجایا جاندا ہے رمضان المبارک آ جاندا ہے جنت دے داخلے ہوندے نے پھر سارا سال اگلا جڑا سال ہے جنت نو جناب سجایا جاندا ہے اللہ اکبر رمضان دا جدوں پہلا دن ہوندا ہے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جنت دے وچوں اللہ ایک بڑی پیاری ہوا چلاندے نے جیڑی ہوا چل دیئے عرش بری دے تھلیوں ہو کے جنت دے درخت دے پتیاں نو چھو چھو کے اے ہوا جناب چل دی آ رہی ہے اے پتیاں نو چھو چھو کے اے گزر دی ہوا آ رہی ہے تے جنت دیاں حوراں تک جس ویلے ہوا پہنچ دی ہے تے کی آندیاں نے فرما کے حوراں اپنی زبانی کہندیاں نے یا رب جعل لنا من عبادك أزواجا یا رب اجعل لنا من عبادك أزواجا اے ساڈے رب ساڈے بندیاں واسطے ایسے جوڑے بنائے نے اللہ اکبر تقر بہم اعیننا وتقر اعینہم بنا جنہاں نال ساڈیاں اکھاں نوں ٹھنڈک پہنچدی ہے انہاں دے ذریعے ساڈیاں اکھاں ٹھنڈیاں ہو جاندیاں نے اللہ اسے ٹھنڈ دے نال ساڈیاں اکھاں بھی ٹھنڈیاں کر دے تے انہاں دیاں اکھاں نوں بھی ٹھنڈک پہنچا دے اللہ اکبر اللہ کوئی دنیا کے جناب لوری لین والا نا بندہ بڑیاں بیبیاں آ جاندیاں تبلے بجاؤن والیاں آندیاں پتہ نہیں کی منہ بولی جاندیاں اسی لوریاں گوانے بڑے خوش ہوندے ہاں جنت دی حور روزے دار واسطے اے گیت جنت دے اندر گا رہی ہے اللہ اکبر اللہ آقا علیہ الصلوۃ والسلام اللہ اکبر رمضان دیاں شاناں رمضان دیاں بلندیاں بیان کر دے رمضان المبارک دے اندر کی بندہ ہے آقا علیہ الصلوۃ والسلام نے ایک اور بڑا بڑا معاملہ دسیا نا جناب ام سلام رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اللہ اکبر اللہ میں حج تو رہ گئی نا آقا علیہ الصلوۃ والسلام نے جا کے دسیا نا آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے ام سلام گل سن
سننا جی آقا علیہ الصلوۃ والسلام کی دسنا چاہتے ہو اس حدیث دے راوی جناب وہب اللہ اکبر اللہ اے راوی بیان کر دینے کہ آقا علیہ السلام نے ماہ رمضان دے اندر عمرے دی شان عمرے دا مقام دسیا جیڑا بندہ رمضان المبارک دے اندر عمرہ کر لیندا ہے اللہ انہوں حج دے برابر ثواب عطا کر دیندے اللہ اکبر جی کردا اوے اللہ سانو لے جاوے مکے تے مدینے کہو آمین اللہ ایسے سال ہی لے جا اللہ ایسے سال ہی لے جا سارے انو آج ایتھے مسجد دے اندر اکٹھے آئے اللہ ایویں حرم دے اندر اکٹھے کر لینا صحابہ دے اندر اور جناب صحابیات دے اندر ایک بڑا جذبہ ہوندا سی بڑی جناب انہاں دے اندر تڑپ ہوندی کہ آقا علیہ السلام ایسی بھی حج عمرے کریے میرے آقا علیہ السلام نے دیکھیا نا اس بی بی دا دل بوجھ گیا اے بی بی جیڑی ہے شاید سواری دی وجہ کر کے یا خرچے دی وجہ کر کے اے بی بی حج نو نہ جا سکی میرے آقا کو جا کے اے جناب ترلے تے منتاں کر دیے اے اپنی کہانی سنا دیے میرے آقا نے نرمیاں بڑیاں کر چھڈیاں میرے آقا نے دین نو بڑا نرم بیان فرمایا میری پیاری گل سننا رمضان دے اندر تو عمرہ کر لینی اللہ حج دے برابر ثواب عطا کر دیں گے اللہ اکبر اللہ اللہ سانو بھی لے جائے مکے دے مدینے پھر رب کو نہ دعا کریا کرو کوئی ایسا کرم کما مولا سانو اپنے در تے بلا مولا کہو آمین سارے کہو آمین مولا ایسا کوئی کرم کما مولا سانو اپنے در پہ جلدی بلا مولا وچ حرم جا کے نماز پڑھا مولا جتھے پڑھیے تے بنے لکھ مولا اللہ حرم دے اندر نماز پڑھیے تے لکھ نماز دے برابر ثواب اور وچ حرم نماز پڑھا مولا پڑھیے تے لکھ بنا مولا کی منظر نام غاراں دے جتھے قدم لگے سرکاراں دے اور کی منظر نام غاراں دے جتھے قدم لگے سرکاراں دے اور جتھے مکن درد بیماراں دے سانو سیڑیاں چڑھا مولا اللہ اکبر اللہ جیڑے مسجد نبوی مینارے نے تیری رحمت بازو کھلارے نے تھاما منیا نبی پیارے نے سانو تھاوا دکھا مولا اللہ اکبر اللہ اور ساڈے وگ دے انجوتاں تھم دے سانو زم زم رج رج پلا مولا کوئی ایسا کرم کما مولا سانو جلدی اپنے در تے بلا مولا اللہ اکبر اللہ آقا علیہ الصلوۃ والسلام آپ دے دل دے اندر بھی آپ دے جناب مکے بھی اس بیت اللہ دی بڑی جناب تڑپ لگی ہوئی ہے اللہ اکبر اللہ میرے آقا علیہ السلام جدوں سے جناب بیت اللہ نو مڑ مڑ کے ویندے پے نے اس مکے والیاں نے آقا علیہ السلام نو ایتھوں جناب ہجرت کرن تو مجبور کر دیتا میرے آقا مڑ مڑ کے بیت اللہ نو دیکھی جا رہے ہیں انی محبت اتنا پیار اپنی زبانوں کرنے نے بیت اللہ میرا دل چاہتا سی کہ میں ایتھے رواں تیرے اندر میں نمازاں پڑھدا رواں تیرے اندر میں عبادت کردا رواں پر مکے والیاں نے مینوں رہن نہیں دتا اللہ نو منظور سی اللہ فرماندے ہون گے میرے پیارے حبیب اے ہوئی اج تینوں کڈن والے نے
ایک ایسا دن آئے گا تیرا گودی استقبال کرنے والے بھی ایک ہوئی بن جان گے۔ فتح مکہ تے آئے نا کسی دی ایسی ضرورت چابیاں بھی اپنے کولا گئیاں، ہر چیز قبضے دے اندر آ گئی، تڑا تڑ مسلمان ہوندے جا رہے ہیں، اسلام دے اندر داخل ہوندے جا رہے ہیں، سارے دیاں نظراں نیویاں جدوں گئے سی سارے یا کر دے سی اکھاں کر دے سی، اج اللہ نے اپنی رحمتاں نازل کیتیاں تے سارے دیاں نظراں جھک گئیاں نے۔ اے میرے دوستو بہاراں رحمتاں اور نزبہ رمضان المبارک دیاں اللہ کو دعا کرو کہ اللہ سانو پان دی ہمت توفیق عطا فرمائے، اللہ سانو صحت اور تندرستی عطا فرمائے۔ اس واسطے جگان دا مقصد مقصود ہے، پہلے دسن دا مقصود ہے اے ہوئی ہے کہ جدو کتے جانا ہے نا ایسی تیاری پہلے کرنی، بعد اندر نہیں، یا جدو آ جانا ہے ادو تیاری کریے، ادو تیاری کرنے کا کوئی مقصد ہے ہی نہیں۔ اس واسطے انشاءاللہ اگلے جمعے رمضان مبارک کے اندر جڑے ایسی نجائز کام کرنے نے انہاں تو کیویں بچنا ہے، اور جنہ تو آقا علیہ الصلوۃ والسلام نے روکے ہے اور جڑے کام کرن دا حکم دیتا ہے انہاں دے بارے اندر روزے دا طریقہ کار اور افطاری دا طریقہ کار، یہ سارے معاملات انشاءاللہ میں یہ بیان کرن دی کوشش کراں گا۔ اللہ مینوں اور تہانوں صحیح معنیاں دے اندر عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔